ناچیز دے دل دماغ زبان نگاہ نو ہر غلطی خطا تو محفوظ فرمائے، نفس و شیطان دے شر تو دائمی پناہ عطا فرمائے۔ ارباب فکر و دانش نہایت ہی وقار سامعین محتشم، اج دی اس بابرکت محفل دا انعقاد میلاد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے حوالے نال کیتا گیا۔ دعا ہے خالق لم یزل دی بارگاہ اقدس اندر جنہاں نے اس محفل دا اہتمام و انتظام فرمایا، مالک کائنات ذکر حبیب الحبیب صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دا صدقہ انہاں دی اس دینی کاوش نو اپنی بارگاہ عالی اندر شرف قبول عطا فرمائے۔ ساڈی اس حاضری نو مالک قبول فرما کے ساڈے سب دے واسطے ذریعہ نجات بنائے۔ عزیزان گرامی، اج دی اس بزم دے اندر جس موضوع تے چند معروضات جناب دے گوش گزار کروں گا، اس دا عنوان ہے حفاظت ایمان۔ دعا ہے خالق لم یزل دی بارگاہ اقدس اندر اللہ رب العالمین حق بولنے، حق تے عمل کرنے اور سانو سارے حق تے ہی مرنے دی توفیق عطا فرمائے۔ عزیزان گرامی، جس دور دے اندر اسا موجود ہاں انتہائی پرفتن دور ہے۔ مسلمان دے ایمان تے ہر پاسوں حملے کیتے جا رہے، اور ایمان اے بنیاد ہے ہر عمل دے۔ ایمان مضبوط ہوئے، ایمان ٹھیک ہوئے، چھوٹی نیکی بھی اللہ قبول فرما لینا۔ ایمان اچ اگر خلل ہوئے تو جنی مرضی نیکیاں کر دے رہو بوتھے تے وج جاندیاں۔ ہندو مسجد نو پیسہ دے او دا دتا پیسہ قبول نہیں، بلکہ ساڈے علماء نے لکھیا ہے کہ ہندو تو پیسہ لے کے مسجد چ لاونا حرام ہے۔ وجہ کی ہے، حالانکہ کرتا او نیکی دا کم رہا سی، لیکن او دا پیسہ قبول کیوں نہیں؟ کیونکہ اللہ فرماندا ہے مینوں نیکی بھی او دی قبول ہے جدے دل وچ ایمان ہووے۔ ایمان نہ ہوئے تے نیکی بھی قابل قبول۔ نماز اگر ایمان تو بغیر پڑھے تے ٹکراں مارنیاں نو، سو نماز نہیں۔ تو ایمان ایک بنیاد ہے، اور اس وقت مسلمان نو جڑا خطرہ درپیش ہے عالمی دنیا وچ بھی وہ ایمان دا ہے۔ ہر طرف تو حملے کر کے کوشش کیتی جا رہی ہے کہ امت مسلمہ وچوں ایمان دی روح کٹ دیتی جائے۔ جدو ایمان ختم ہو گیا تے موڑے لاکھ کلمے پڑھ دے پھرن، لاکھ دیگاں پکاؤں دے پھرن، نہ انہاں دے کلمے کسے کم آنے، نہ دیگاں کسے کم آنی ہیں۔ نیکی کام تے ادوں آنی سی پہلے حضرت بلال حبشی وانگو ایمان مضبوط ہوندا۔ علامہ اقبال رحمت اللہ علیہ نے کافر دے اس منصوبے نو اپنے شعر وچ بیان کیتا ہے۔ وعدہ کا کافران نے منصوبہ بنایا ہے کہ مسلمانہ وچوں ایمان کڈو۔ او کیویں کڈنا ہے؟ اقبال آتا ہے دے کر فکر عرب کو فرنگی تخیلات۔ اگر جڑے عرب سوچ رکھن والے نا، دین اسلام والی سوچ رکھن والے، او سوچ انہاں وچوں کڈو تے انہاں نوں دیو انگریزاں والی سوچ۔ دے کر فکر عرب کو فرنگی تخیلات، اسلام کو حجاز و یمن سے نکال دو، یہ فاقہ کش موت سے ڈرتا نہیں ذرا، روح محمد اس کے بدن سے نکال دو۔
آدھا ہے مسلمان بھوکا بھی ہوئے تے میدان نہیں چھڑدا لڑ جاندہ ہے اکھے اینو لڑاؤندی کیڑی شے لڑاؤندی ہے مصطفیٰ دی محبت اے دے دل چو نبی دی محبت کٹ دیو اے جیندیاں بھی مریا رنگا ہے اے جیندیاں بھی مریا رنگا ہے تھوڑا جا اچھا بولو زبان نو ہلاؤ جلاؤ اللہ تعالیٰ چھٹاکی دی زبان گلے کرن واسطے نہیں دیتی غیبت کرن واسطے نہیں دیتی گالی گلوچ کرن واسطے نہیں دیتی رب زبان دیتی ہے اپنے تے اپنے حبیب دے ذکر واسطے تے زبان اوہ چنگی جڑی یا اللہ دے ذکر چ بولے یا مصطفیٰ دے ذکر چ بولے دوستو انگریز دی یہ سوچ سی کہ مسلماناں دے دلاں وچوں ایمان کڈو اس وقت مینوں دسن دی لوڑ نہیں ایماناں دے حالات تواڈے سامنے ہیں بھی کس حد تک اساں پہنچے پئے ہیں نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا مسلم شریف دی حدیث ہے فرمایا ایک وقت آئے گا صبح بندہ مومن تے شامی کافر شامی مومن تے سویرے کافر عرض کیتی حضور اتنی جلدی کفر کرن گے فرمایا ہاں صحابہ پوچھیا سونے وجہ کی اسی فرمایا معمولی جائے دنیاوی فائدے مگر دین نو کنڈ کر دے دنیاوی فائدہ ویکھن گے ایت سانو دنیاوی نفع ہو رہا ہے اس دنیاوی نفع دی وجہ تو اے نہیں ویکھن گے کہ اس نفع نال ساڈا دینی نقصان کتنا ہو رہا ہے انہاں دی نظر دین والے پاسے نہیں ہونی دین چھڑنا پوسی تے کنڈ کر دیتھن لیکن دنیا نو مد نظر رکھن گے تے جڑا مومن ہوندا ہے نا سجنا او ساری دنیا آدھا رس دیے رس جاوے پر میرے ایمان چ خلل نہیں آنا چاہیے ایمان نہ کہدا ہے آخر ایمان لفظ بولنا نہیں تو ایمان ہے ایمان آدھے کنوں ہے ایمان آدھے منن نو کنوں منن نو کینوں کیویں مننا ہے جویں اللہ نو منن دا حق ہے اوویں رب نو مننا جویں رسول نو منن دا حق ہے اوویں رسول نو مننا جویں صحابہ اہل بیت نو جویں رب رسول منوایا ہے اوویں مننا شریعت دے تقاضیاں دے مطابق جدوں اللہ اور اس دے رسول تے ایمان ہو سی اور میں گل دعوے نال آنا جس بندے دے سینے وچ ایمان زندہ ہے نا کائنات دا کوئی خوف انہوں دے دین تو ہٹا نہیں سکدا وہ غازی علم دین وانگو ہسدیاں ہسدیاں تختہ دار تے چڑھ جاندہ کیوں انہوں پتہ ہے ادھروں آنکھ بند ہونی ہے ادھو یار دا دیدار ہو جانا ہے انہوں کیا لگے کسے نقصان نہ لو نہیں ویکھدا کوئی وہ آدھا میرا دین سلامت روے ہن اساں جویں اللہ رسول نو مننا سی اے پہلی گل ہے کہ ساڈی اکثر عوام نو شاید اے پتہ ہی نہ ہوئے کہ اللہ نو کیویں مننا ہے تے رسول نو با کلمہ تو سارے پڑھتے ہیں آپاں اسا سمجھا بھی صرف کلمہ پڑھ لیا ہے تے ساڈے جناب تقاضے پورے ہو گئے انج تقاضے پورے نہیں ہوندے جے خالی کلمہ پڑھن نال بندے مومن بن جاندے تے عبداللہ ابن ابی بھی کلمہ پڑھدا سی تے یزید بھی کلمہ پڑھدا سی یزید کلمہ نہیں پڑھدا سی کلمہ بھی پڑھدا ہی تے صحابی رسول دا پتر سی نمازاں بھی پڑھدا سی سارا کچھ کرتا ہی لیکن یزید دنیا کیوں نفرت کر دی ہے کیونکہ خالی کلمہ پڑھن نال گلاں نہیں بندیاں جویں کلمہ پڑھے بندہ کردار بھی کلمے والا کرے جدو کردار کلمے دے مطابق ہو سی تے پھر بندہ مومن کامل بنتا ہے امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے فرمایا بخاری شریف دی حدیث ہے کیونکہ تساں لوکاں تو صرف بخاری دا نام سنیا ہو سی حدیثاں نہ سنیا ہو سن کیونکہ ہر بندہ اپنے مطلب دی کڑدا ہے کڑ کے تے آدھا ہے بخاری چ لکھیا پیا میں کہا بخاری تے بڑا کچھ لکھیا پیا کدی اللہ توفیق دے تے قوم نو بھی سنا چے
امام الانبیاء نے فرمایا، اور یہ بخاری دی کتاب العلم یعنی دوسرا باب پہلی جلد، او دے اندر یہ روایت امام بخاری نے لیاندی۔ امام الانبیاء نے فرمایا لا یؤمن احدکم، تواڈے وچوں کوئی شخص ادوں تک مومن نہیں ہو سکتا، کدوں تک؟ فرمایا حتی اکونا احب الیہ من والدیہ و ولدیہ والناس اجمعین، میرے نبی فرمایا جدوں تک وہ میرے نال اپنی اولاد، والدین، حتیٰ کہ اپنی جان تو بھی زیادہ میں رسول نال پیار نہ کرے۔ ہن معیار ایمان ویکھو کی ہر شے تو ود کدے نال پیار کرنا سی؟ بولو بولو بولو۔ جان اولاد رس دیے رس جاوے، والدین جاندن، حتیٰ کہ تیری جان بھی جاوے، پر مصطفیٰ دی عظمت تے حرف نہ آوے، مصطفیٰ دی محبت اے بنیاد ہے ساڈے دین دی۔ تاں کر کے علامہ اقبال نے ایک شعر دے اندر پورے دین دا خلاصہ بیان کر دیتا۔ اقبال آتا ہے کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں، یہ جہاں چیز ہے کیا لوح و قلم تیرے ہیں۔ ادا نبی دی ذات نال وفا تے کر، مڑ ویکھ سارا جہان ہی اللہ تیرے قدمت چھڈ دے۔ تو بنیاد سی مصطفیٰ دی محبت۔ ہن افسوس اس گل دا ہے کہ سانو ہر شے دا فکر ہے، کمانا کیویں، کھانا کیویں، دشمن تو جتنا کیویں، یہ سانو سارا فکر ہے۔ لیکن اگر نہیں سانو فکر اس وقت ایمان دا نہیں، اور سانو پتہ ہی نہیں لگتا کہ ایسا کوئی ایسا جملہ نہیں بولن لگیا بھی نہیں سوچ دے کہ یار جیڑی یہ گل میں کردا پیا یہ نال کدی میرا ایمان نہ ٹر جائے۔ بہو سلطان رحمت اللہ علیہ دا جڑا دور سی نا، آج تو 400-500 سال پرانا، آپ اپنے دور دی گل کردیاں فرماندن کہ ساڈے دور وچ ایمان سارے منگدن پر عشق کوئی کوئی منگدا ہے۔ اپنے دور فرما ایمان سارے منگدن پر عشق کوئی، وہ انہاں دے دور دی گل سی۔ تے ہن جڑا ساڈا دور ہے ایتھے عشق تا کجا دی گل ہے، ایمان والے پاسے کوئی نہیں پیا ہوندا۔ تا کر کے سلطان العارفین فرماندا ایمان سلامت یار ہر کوئی منگدا، پر عشق سلامت کوئی جس منزل تے او یارا عشق پہنچاوے، اوتھے ایمان نو خبر نہ کوئی، منگن ایمان تے شرماون عشقوں اتے دل نو غیرت ہوئی، میرا عشق سلامت او رکھی باہو تے ایمان نو دیا گھروئی، آپ دعا کر رہے ہیں یا اللہ میرا ایمان عشق سلامت رکھی۔ اے ایمان تو اگلا درجہ ہے، یعنی ولی اپنے دور دی گل کردیاں کہہ رہا ہے کہ ساڈے دور وچ ایمان تے ہر پیا منگدا ہے، عشق والے پاسے بندے گھٹ جاندے نے، دعویٰ نہیں کرتے کیونکہ عشق جڑا ہے نا قربانی منگدا ہے نا۔ دعویٰ تو میں بھی کر لیسا میں عاشق رسول ہاں، پیر بھی کر دین، مولوی بھی کر دین، امام بھی کر دین، نعت خان بھی کر دین،
کیڑا بندہ جڑا عشق دا دعویٰ نہیں کردا لیکن عشق دا دعویٰ کردے دلیل کی ہے؟ یہ دلیل ہے بھی گلے کر دیو یہ عاشق رسولہ دا کام ہے، غیبت کر دیو یہ عاشق دا کام ہے، حسد کر دیو چگلی کر دیو رنڈی بازی بے حیائی زان شراب ہر شے ہر برائی دے نیڑے جو جان دیو کیا یہ عاشق رسول دا کام ہے؟ اور جڑا عاشق رسول ہوندا ہے نا انہوں دعوے کرن دی لوڑ نہیں پیندی، او دا کردار ہی ایڈا پاک ہوندا ہے، گلی چ گزرے دنیا ویکھ کے آدھی ہے مصطفیٰ دا سچا غلام پیا جاندا ہے، انہوں دعوے کرن دی لوڑ نہیں پیندی، او دا کردار دس چھڑدا ہے کہ دے کول مصطفیٰ دی کنی محبت ہے۔ تو اس وقت جیڑا سانو مسئلہ درپیش ہے نا اسا عشق والے پاسے اجے نہ جائیے، کیونکہ عشق ساڈے وس دی گل ہی نہیں۔ اسا پہلی ابتدا جیڑی ہے نا ایمان انو مضبوط کری، کیوں؟ میرے نبی دی حدیث ہے، سنو مسلم شریف دی، فرمایا جیڑا بندہ حالت ایمان مر گیا او جنہ مرضی گناہگار ہوئے اپنے گناہاں دی سزا بھگت کے ایک نہ ایک دن او جنت ضرور جاسی۔ بے ایمان بندہ جڑا ہے نا اس جنت جانا ہی نہیں۔ حضور نے فرمایا اگر کسی دے دل چ رائی دے دانے برابر بھی ایمان ہویا اس ایمان دی برکت نال ایک نہ ایک دن مالک انہوں جنت ضرور عطا فرمائے۔ تو ایمان سب تو پہلے ضروری ہے۔ ہن اینو بچانا آپا ادوں ہی ہے جدوں پہلے سانو ایمان دی خبر ہوئی بھی ایمان آدھے کنوں ہے۔ ہن ایمان پہلی شے کی ہے مصطفیٰ دی محبت۔ ساری دنیا ٹوٹ دی ٹوٹ جاوے رس دی رس جاوے لیکن نبی دی محبت اور عظمت تے خلل نہیں آنا چاہیے۔ ایک تابعی ہوئے حضرت ابو مسلم خولانی، تابعی انہوں آدھیں جنہیں صحابہ دی زیارت کیتی ہوئی۔ مسیلمہ کذاب سی، انہیں نبوت دا دعویٰ کیتا جھوٹا، انہیں جا کہا جی میں نبی ہاں مینوں منو۔ وہ کئی انہوں جاہل منن لگ گیا کیونکہ اے ادھر میرے حال ویکھو تساں چھوڑو پچھا کوئی تواڈے تے حملہ نہیں کردا، میرے حال ویکھو اے دنیا دا ایک نظام ہے۔ کوڑا بھی باویں کوئی ہوئے نا بندے او دے نال بھی رل کھلوندے نہیں رل دے، کوئی بندہ میں دسو جے دے نال بندے نہ ہو۔ عمران خان نال بندے ہیں بولو، شاید تواڈے وچ بھی کئی بیٹھے ہون جڑے اجے بھی او آکھن بڑا لیڈر ہے۔ نواز شریف نال بندے ہیں، زرداری نال، فضل الرحمان ڈیزل نال، مینوں بندہ دسو جے دے نال بندے نہیں۔ اے تا قوم باندر دے مداری وانگو ہر کسے نال کھلو رہندی۔ یہ گلاں میریاں کوڑیاں، اور بندوں کا کسی کے ساتھ ہونا یہ حق کی دلیل نہیں ہے۔ سارا جہان نال ہوئے تے بندے دے نال قرآن حدیث نہ ہوئے وہ جہان انہوں کچھ نہیں بچا سکتا۔ سارا جہان پر ہوئے بندے نال اللہ دا قرآن ہوئے محمد دا فرمان ہوئے سارا جہان مخالف ہوئے وہ دا کاکھ نہیں بگاڑ سکتا۔ بندیاں دا نال ہونا حق دی دلیل نہیں۔ ہن تساں اندازہ ہے کرو عالم تے چور دا کوئی جوڑ ہے؟ بولو۔ ہن جدوں عالم دے خلاف چور گال کرن تے چوراں والی بندے کھلو رہندے نہیں کھلوندے۔ تو بندیاں دی کیڑی گل ہے؟ بندے تے ہر پاسے آپ دا حصہ پا لیندن۔ حق کی دلیل بندوں کا مخالف یا موافق ہونا نہیں ہوتا۔ حق کی دلیل یہ ہے، یہ دیکھو کہ یہ جو بندہ ہے اس کے پاس مصطفیٰ کا دین کتنا ہے۔ ہن ابو مسلم خولانی اے تابعی سن، مسیلمہ کذاب جھوٹا نبوت دا دعوے دار ہے، انہیں نبوت دا دعویٰ کر ماریا، نال او دے کئی رل گئے جھولی چاہ۔ جدوں حضرت ابو مسلم خولانی نے گرفتار کیتا نا اے مصطفیٰ دا سچا غلام سی۔
حضرت ابو مسلم خولانی نو مسلمہ کذاب کہنے لگا دس ہوئے میں نبی ہاں کہ نہیں؟ آپ نے فرمایا مینوں نہیں سنیندہ کی آکھے؟ انہیں آکھیا دس میں نبی ہاں کہ نہیں؟ فرمایا میں سنیا نہیں کی آکھے آئی۔ انہیں آکھیا دس میں نبی ہاں کہ نہیں؟ فرمایا میں نہیں سنیا کی آکھے آئی۔ وہ کہنے لگا دس محمد اللہ دے رسول ہیں کہ نہیں؟ آپ نے فرمایا صدقتا وہ سچے رسول ہیں۔ انہیں آکھیا چنگا ڈورے اپنے نبی دی فوراں سن لئیے تے میری سنیندی نہیں۔ انہیں آکھیا پھر پوچھا کہنے لگا دس میں نبی ہاں کہ نہیں؟ فرمایا میں نہیں سنیا کیا گیا۔ انہیں پھر آکھیا دس محمد اللہ دے رسول ہیں کہ نہیں؟ فرمایا ہاں صدقتا اللہ دے سچے رسول ہیں۔ انہیں آکھیا تو کیوں جا ڈو رہے ہیں اپنے نبی دی سن لینا جدو میں اپنی گل کرنا نہ سنیندی نہیں۔ انہیں توجہ میرے آلے پاسے رکھی۔ آج کل کئی بندے مینوں بھی آتے استاد جی کی کریے وہ بھی قرآن پڑھتا ہے وہ بھی قرآن پڑھتا ہے وہ بھی قرآن پڑھتا ہے۔ اور میں کیا چھلیا جدا دل نبی دی محبت نال جگمگ پیا کردا ہوے او کسے کمینے دی سندا ہی نہیں۔ بولو او کسے دی سندا ہی نہیں۔ اور کئی بندے مڑا دے استاد جی او بھی قرآن پڑھتا ہے بھی قرآن او بھی حدیث اسی کدھر جائیے؟ میں کہا جی تسی ڈٹے گھوے جاؤ تساں جو باندر دے مداری وانگو ہر کسے دے نال جو ڈوگ ڈوگی مارنی۔ او شیخ سادی شیرازی آکھیا سی یک درگیر محکم گیر او کسے ایک دے ہو وہ تے پکے ہو۔ اچھا بولو سبحان بوے بوے پنیاں خیرات نہیں لبدی۔ ساڈے جٹاں تے مثال مشہور ہے بھی جے دی لات دو بیڑیاں تے ہوئے وہ لتاں چرا بند ہے وہ پار لگدا پار نہیں لگدا جڑا دو بیڑیاں تے لات رکھی ودا ہوئے پار ہمیشہ وہ لگدا ہے جڑا ایک دا ہوئے تے پکا ہوئے۔ تو دوستو ہن ویکھو اب اے صحابی تابعی نے کتنا بڑا عمل دے نال ثابت کیتا کہ جڑا نبی دا غلام ہوندا ہے اگلا او دا دشمن جڑا ہے او بھاویں جیڑا قابل بن کھلوے نبی دا غلام او دی سندا ہی او نظر ہی اپنے یار تے رکھدا ہے۔ آخرکار مسلمہ اپنی فوج نو کہن لگا اگ بالو جدو اگ بال گئی ابو مسلم خولانی نو کہن لگا ہجے بھی ویلے ہی دس میں نبی ہاں کہ نہیں؟ آپ نے فرمایا میں سنیا ہی نہیں کیا کہ انہیں آگیا اور سامنے آگے میں تینوں زندہ جلا دے آگا۔ حضرت ابو مسلم خولانی فرمایا ظلم کرنا تیرا کام ہے صبر کرنا میرا کام ہے۔ آخرکار نے اشارہ کیتا فوج نو اینو بلدی اگ دے اندر سٹ دیو۔ اوے سجنا تو مینوں تے دین لب گیا گھر دے اندر اساں پیو دادیاں نو ویکھیا کلمہ پڑھ دیا اساں بھی کلمہ پڑھن لگ گئے ساڈا دین تے کچھ لگا ہوندا ساڈی دین تے محنت ہوئی ہوندی سانوں پتہ ہوندا دین کیڈا مقام رکھدا وے۔ اج تاں کر کے دین دی گل نو بندہ ہولا سمجھدے نے اوے دین دی قدر پوچھنی ہے تے انہاں لوگاں نو کچھ جنہ بلدیاں آگاں دے وچ چھالاں مار دیتیاں پر اپنے دین ایمان تے حرف نہیں آن دیتا۔ وہ سجنا مینوں ایمان نال دس سامنے اگ دے بھامبڑ پہ بلدے ہون بندے نو پتہ ہوئے تھوڑی دیر تو بعد مینوں دشمن جلا کے ساڑ کے سوا کر دے سر پھر بھی بندہ اپنے قدماں تے قائم کھلوتا ہوئے ایسے شے نو نبی دی محبت آکھ دینی۔ اے یو نبی دی محبت ہی جڑی اس وقت بھی انہیں اوکھے ٹائم تے بھی بندے دے قدم ڈولن نہیں دیندی۔ عزیزہ نے گرامی حضرت ابو مسلم خولانی نو جدوں مسلمان دی فوج پکڑ کے اکبل نہیں جاویں لگی آپ اکبل جاندے سن پہ اکھاں وچوں آنسو آ گئے مسلمان سمجھیا پتہ نہیں موت تو ڈر گیا وے۔ حضرت ابو مسلم خولانی فرمایا او دشمن خدا کدرے نہ سمجھی ابو مسلم موت وے کے ڈر گیا نانا رویا اس واسطے رب ایک جان دیتی ہے اگر لکھ جانا بھی دیندا وارو واری محمد دے قدمہ تو قربان کر دیندا۔ فرمایا میں تاں رویا ایک جان تے وہ ایک واری قربان ہو جاسی مڑ کے کرساں
میں تے تاں پیا رونا بھی رب لکھ جانا دیندا ایک ایک کر کے مصطفیٰ دے نام تو قربان کر چھوڑ اینو آدھے نہیں ایمان تاں کر کے میرے آلہ حضرت فرماندے نے اس وقت ابو مسلم خولانی نے فرمایا اکبر جاندیاں کروں تیرے نام پہ جان فدا نہ بس ایک جان دو جہاں فدا دو جہاں سے بھی نہیں جی بھرا کرو کیا کروڑوں جہاں نہیں فرمایا دو سونیا ایک جان کی دو جہان ہومن تے تیرے نام تو قربان کر اچھا بولو سبحان اللہ اینو آدھے نہیں دوستا اینو ایمان آکھ دے اسا تا تھوڑا جا دنیاوی فائدہ ویکھیا تے ماری چھال تے دلے پاس اس کو ایمان نہیں کہتے ایمان اے دا نا ہی بندہ جے حق تے ہوئے تے ڈٹ کھلوے ساری دنیا پناہ ہو جاوے آکے چل پناہ ایک اللہ رسول پناہ نہ ہوئے تو سا میرا ککھ نہیں کر سکتے تاں کر کے میاں محمد بخش رومی کشمیر عرف پہ کھڑی آپ فرماندن تو بیلی تے سب جگ بیلی ان بیلی بھی بیلی سجنا باج محمد بخشا سنجی پئی ہمیں اے ایسا بندہ ہے میاں محمد بخش اے دا ایک بھائی سی وہ عالم سی یہ انہوں نے مگر نماز نہیں سی پڑھنی میاں محمد بخش رحمت اللہ علیہ انہوں نے پیچھے نماز ہے بھائی سی عالم بھی سی تے عالم بھی چنگا سی ماڑا موٹا نہیں سی او لوکاں تانا دینا تو چنگا مولوی ہے تیرے مگر تیرا بھرا نماز نہیں پڑھتا انہاں جا کے اپنی والدہ نو فرمایا بھی آکھو میرے مگر نماز پڑھے وغیرہ دنیا تانا مار دی والدہ نے حکم دیتا کہ دن مگر نماز پڑھنی ہون بھائی آیا اے گئے بھائی دے پیچھے یا انہوں نماز نہیں تھی نا آدھے چو چھاڑ کے واپس ٹر گئے وہ بندے آکھیا لے بھی یہ پچھلی نالو اگلی ود گئی اگے تو چلو پڑھدا نہ آئی تے ہون آیا ہی آیا تے آدھے چو چھاڑ کے جاندا رہا انہاں جا کے والدہ نو جدو آکھیا والدہ نے سدیا انہاں کہ پتر نماز بھی چھڑ کے کیوں گیا ہو سکیا اماں جی میں نماز پڑھدا کہ صفحہ لین جاندا صفحہ لین جاندا ہو سکیا انہوں پوچھو جدو سجدے چ گیا ہے یہ تو دل چ خیال آیا میں فلانی جگہ تے مسجد دی صفحہ آکھ آیا سو او چاونیاں یا کہ یہ تو صفحہ لیندا پھریا توجہ ہے اے صفحہ لیندا پھریا میں تو نماز پڑھا کے تے مگر صفحہ لین جاواں ایسا درویش بندہ سی تاں کر کے میرے نبی فرمایا نا اتقوا فراست المومن فإنه ينظر بنور اللہ مومن دی فراست تو ڈرو کوئی مومن جدوں ویکھدا ہے رب دے دتے نور نال ویکھدا ہے انہاں لوکاں دا ایمان مضبوط سی ہن اینی کی گل ہے تقوی طہارت ویکھ لا حالانکہ نماز وچ خیالات دا آ جانا یہ کوئی بعید نہیں ہے صحابہ نو بھی آ جاندے سی حدیث پاک ہے صحابہ کرام نے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اساں جدوں نماز پڑھنے نا تے دنیاوی خیالات آ جاندے اے دا کی حل ہے فرمایا انہوں بھلاون دی کوشش کرو کیونکہ چور اتھائیں آمدا ہے جتھے سامان ہوئے تے شیطان اتھائیں وسوسہ پیندا ہے جتھے ایمان ہو یعنی نماز پڑھ دے اگر خیال آوے تے اوتھوں ہٹاؤ ادھر توجہ لاؤ نہ لیکن ولی دا تقوی ویکھ او اینا بھی گوارا نہیں سن کر اس حد تک تقوی سی ہونا او فرما رہے ہیں تو بیلی تے سب جگ بیلی ان بیلی بھی بیلی سجنا باج محمد بخشا سنجی پئی حویلی ایک میاں محمد بخشا دا ہے اللہ رسول تو بعد ککھ نہیں لبنا جو ہومن سمجھ لا تے سارا جگ گئی حضرت ابو مسلم خولانی رضی اللہ تعالیٰ عنہ جدو مسلمان نے آگ دے اندر سٹیا اور ایمان اپنی کرامت آپ بھی کھاندہ ہے کیونکہ ایمان کسی دا محتاج نہیں ہوندہ جنہاں لوگاں نو استنجے دا ہی پورا پتہ نہ ہوئے انہاں نو کے پتہ ایمان دی قدر کی ہے تے قیمت کی ہے اور ایک ایمان نے اپنی شان آپ دکھائی جدو حضرت ابو مسلم خولانی بلدی آگ دے اندر گئے نے اللہ رب العالمین نے آگ نو حکم دیتا اے آگ میرے نبی دے غلام تے ایویں ٹھنڈی ہو جا جویں میرے ابراہیم تے ہوئی جائے
جدو حضرت ابراہیم علیہ السلام آگ دے اندر جاون لگے سن تے جبرائیل آیا دی عرض کیتی سی سونیا مینوں اگر کوئی حکم دیو میرے لائق حکم دسو. آپ نے فرمایا میں تیرے تو نہیں منگنا, میرا رب جان دے, میں آگے چ رب جانے اگ جانے تے میں جانا. حضرت جبرائیل نے عرض کیتی سونیا پھر رب تو دعا کر دے. فرمایا دعا تے او دے کولوں کرو جڑا میرے حال تو واقف نہ ہوئے. آپ نے فرمایا جانتا ہے رب جلیل کہ آگ میں پڑتا ہے اس کا خلیل. علامہ اقبال نے عشق بھی تو بولیا, آپ فرماندے نے بے خطر کود پڑا آتش نمرود میں عشق, بے خطر کود پڑا آتش نمرود میں عشق, عقل ہے محو تماشا لبے بام ابھی. فرمایا عقل تے جے تماشا ہی ویکھدی پئی ہے, جڑا عشق سی انہیں چھال مار بھی دتی. فرمایا اگوں میں ٹھنڈی ہو جا جے میں میرے ابراہیم تے ہوئی سیں. حضرت ابو مسلم خولانی اگ دے اندر گئے, وال بھی نہیں سڑیا, وال بھی نہیں سڑیا, صحیح سلامت اگ تو باہر آئے. مسلمہ قدمی ڈگ پیا, انہیں آگیا بابا میری جان چھڑ, تو تا میرا بھی بیڑا گرک کرے گا. آپ جدو آگ تو صحیح سلامت نکل کے مدینے دی سرزمین تے پہنچے نے. حضرت سیدنا صدیق اکبر دا دور خلافت سی, گلی وچ حضرت عمر فاروق مل پے. جدو حضرت عمر نے ابو مسلم نو ویکھیا بھج کے سینے نہ لا لیا. حضرت عمر نے عرض کی تو شکر اس رب کائنات دا جن ابراہیم دی مثال ساڈے نبی دی امت چ پیدا کر چھوڑی ہے. تساں ہن گل تے سن لی لیکن غور نہیں کیتا ہے. گل او اگ چوں نکل کے آئے سن, کسے نو دسیا نہیں, انہاں دسیا عمر نو کہندا دسیا. بولو ساڈے سنی ہو تاں ہی تو ستے رہندے نے, مڑ جے لایا گلی او دے نال ٹور چلی. جے انہاں جاگ کے تساں دین سندے ہوندے تے آ جڑے کنڈے اج مینوں کڈنے پوندے نے مینوں نہ کڈنے پوندے. اے جڑا مینوں اینی محنت کرنی پوندی نا, جے شروع تو تساں سندے ہوندے دین نو تے کدی اینی محنت نہ کرنی پیندی. تیرا اللہ دے بندیا تینوں کیڑی شے نے ڈراوا دتا ہے, تیرا مذہب سچا. اتا ڈنگے دی چوٹ آنے سچے ہیں. یہ کئی تو مسیطاں چ لوگ کے کر دیں, کئی چوکاں چ لوگ کے کر دیں. چشتی لوگ کے نہیں کردا, ہر جمعہ لا کے نیٹ تے سٹدا پوری دنیا سن دی. لوگ کے کوڑے گلاں کر دے ہوندے نا, تھا کوڑے نہیں سچے ہیں. کیوں ساڈے مگر یہود و نصارہ دا ہاتھ نہیں, معین الدین چشتی دا ہاتھ ہے یا پاک پتن والے فرید دا ہاتھ ہے. جدو تو ہے سچا, او کوڑے ہو کے پکے تو سچا ہو کے کچا. اور جنہ دے مذہب دے پلے ہی کھ نہیں, تے ہجے تانوں اس گل دی سمجھ آ جانی چاہیے. 2 سال ہو گئے جے کو کھ ہویا تے سامنے آ جاونا. جنہ دے پلے کھ نہیں او مڑ سچے بنے رہن, تے تیرے کول ہر شے ہوے تے تو لکے. اوے لکنا سنیت کا کام نہیں ہے. تو بے دھڑک ہو کے سینہ کٹ کے آکھیا کر میں سنی ہاں. کیوں سنیاں وچ لاہور دا داتا علی حجویری ہے, پاک پتن دا فرید ہے, میرے علی بھی ساڈے وچ, انہاں دے وچ بلے حسن ولی نہ ہو سی. بلے لبسن ولی میں کو کسی دا نام لیا. بولو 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 بولو. کیونکہ ہماری ٹریفک پولیس کہتی ہے جدھر مڑو اشارہ کرو. ہن مینوں نہ لین دی لوڑ ہی کوئی نہیں. ہن میری قوم ایڈی باشعور ہے, میں اشارہ کرنا فوراً پہنچ جاندے. ہن مینوں نہ لین دی لوڑ کوئی نہیں. ہن بندے کو کہ میں قانون بھی پڑھے ہوئے ہیں, مینوں پتہ پرچہ نہ تے ہوندا ہے, پرچہ نہ تے ہوندا تے میں تے نہ لے کسے دا نہیں. ہن کسے نوں ایویں کان کھڑکی آوے تے آوے. نہیں سمجھ آئی؟
بندے اپنے آپ پھس جاندے نا. جی ایک چور آئی تو کسی دے چوری کرن وڑیا, انہیں سامان سمون کٹھا کیتا, آپ دا لے گیا. سویرے ہوں اتنے بندے کٹھے ہو گئے بھی یار چوری. وہ پھر تینوں پتہ جی میں بندے کوئی تخمینہ لاوے اتھو آیا اسے کسی آکھے انج آیا ہونا, کسی آکھے انج آیا ہونا. وہ چور بھی ناد ہو کے آ گیا وچ. ہوں وہ بھی جی میں دوے بندے تخمینے پہ لاون تے وچ انہیں بھی مشورہ شروع کر دیتا. آیا تیرا تیاب سے کہا چپ کرو سارے میں تانوں دسنا. وہ ایتھو انج آیا ہے, ایتھو چڑھیا ہے, اندر گیا ہے, انہیں سامان بنیا کپڑے بن کے تے رکھیا سو کپڑا اتھے کاندھ تے آپ چڑھیا ہے. جدو چھال مارن لگا ہے گٹھڑی ادھر جا پی تے میں ادھر جا, گٹھڑی ادھر تے میں او نگر نہ پونا مرادی جو سی چور ہو رہی آپ دی گلاں چ. بولو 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 بولو. سانو نہ لین دی لوڑ کوئی نہیں, سائیں آپ پہ آپ ہی پھس جان گے. سانو یاد ہے اگلے دن بندے ایک نو آکھیا یار تانوں کی یاد ہے؟ سانو یاد ہے یار تانوں نہیں پتہ. انہیں کہا کی یاد ہے تہاڈا نام لیندا؟ او یار سانو یاد ہے تانوں میں جو پیانا سانو یاد ہے. اور میں کہا مینوں نہ لین دی لوڑ کوئی نہیں, گھر بیٹھے ہی پیڑا نکلدیاں رہندیاں. تو سنیا میں تینوں جگا رہا, ڈریا نہ کر. جے قسم خدا دی حق بولن نال رزق بند ہوندا نا تو میرا کدوں ہو جانا. تے میرا انج دا رزق کھلیا بھی نال کئیاں دا کھل گیا. اچھا بولو سبحان اللہ. میرا انج دا کھلیا بھی نال کئیاں دا کھلیا کھڑا ہے. تے جے حق بولن نال موت آ جاندی تے میں کدوں دا مر جانا. نہ کو کسی دا رزق بند کر سکتا تے جے نو رب نہ مارے. بولو بولو بولو. میرا تے یقین ہے جنوں رب نہ مارے انہوں اونج گلاں نال مینوں روز ایک بندہ مار کے سمجھدا ہے, گلاں نال مار کے سمجھدا ہے. لیکن جے نو رب نہ مارے, میں چیچا وطنی ہوواں تے جدوں بولنا نا تے مینوں ایک بندہ آدا ہے کہ استاد جی ہاتھ نہ رکھیا کر ایویں مار دے سی کوئی. میں کہا تو انج کر, تو ایک اشتہار چھا. اکھے کی؟ میں کہا اتے لکھ موت سے بچنے کا نسخہ. اکھے کی لکھا؟ میں کہا لکھ بے غیرت بن جاؤ بچ جاسو. اکھے نہیں جی مرنا دے آئی. تو میں کہا مڑ جے مرنا ایک نہ ایک دن ہے تو مڑ بے غیرتی دی موت نہ لو غیرت آلی چنگی. اب بولو او کیویں سیانے آدن گدڑ دی 100 سالہ زندگی تو بہتر ہے ایک دن. اب بولو ایک دن شیر دا. تے چشتی اللہ دے فضل نال جس بندے تو دین سکھیا ہے نا وہ بھی شیر ہی سی. انہوں مشرف نہیں جھکا سکیا تو مینوں یہ جھکا لین گے. میں ہن بھی نام کسی دا نہیں لیا, متا کو آ کے سانو آ گیا سو. عزیزان گرامی حضرت ابو مسلم خولانی نو سینے نہ لا کے فرمایا قسم رب دی شکر رب دی ذات دا جنے ابراہیم نبی دی مثال ساڈے نبی دی امت وچ پیدا کر دتی ہے. ہن ابو مسلم خولانی نے تے دسیا نہیں لیکن حضرت عمر نو پتہ لگ گیا. کیوں لگا؟ یہ شان ہے خدمت گاروں کی, سرکار کا عالم کیا ہوگا. وہ یہ غلام مدینے بیٹھے دنیا دے حالات نو پہ ایک دن مصطفیٰ دی نظر دا اندازہ کون کر سکتا ہے؟ نبی پاک دی نظر دا اندازہ کون کر سکتا؟ اے مصطفیٰ حضرت مولا علی سرکار. اچھا بولو سبحان اللہ. مولا علی سرکار نے دعویٰ کیتا سلونی اما شئتم. تسا نبی دی گل کر دے ہو, فرمایا میں علی تو پوچھو جو پوچھنا چاہتے ہو. اے دعویٰ صرف میں 2 بندیاں دا پڑھیا ہے. اے دعویٰ کہ میرے کو پوچھنا جو پوچھنا چاہتے ہو, پوچھنا تہاڈا کام ہے, دسنا ساڈا کام ہے. کائنات صرف میں 2 بندیاں دا پڑھیا جنہاں اے دعویٰ کیتا ہے. ایک مصطفیٰ دی ذات ہے, دوئی مرتضیٰ دی ذات ہے. حضرت مولا علی نے فرمایا سلونی اما شئتم, میرے کو پوچھو جو پوچھنا چاہتے ہو. پوچھنا تہاڈا کام ہے, جواب دینا باب مدینہ العلم دا کام ہے.
ایک یہودی کھلوتا تھا، یا یہودی سی یا منافق سی، دو ہی روایتیں۔ انہیں آخیا لے ہو جی یہ آدھا میرے کو پوچھو جو پوچھنا چاہتے ہو۔ 8 دن لا کے مسئلہ سوچتا رہا کہ کوئی ایسا مسئلہ پوچھا یہ جواب نہ دے سکے۔ 8 دن بعد جمعے تے آ گیا، کہنے لگا مولا علی تسا دعویٰ کیتا سی، میرا سوال ہے۔ فرمایا پوچھ۔ آدھا یہ دس بھی بکری تے کتا انہاں دوواں دے ملاپ نال بچہ جمیا، شکل دوواں نال رل دی، حلال ہے کہ حرام؟ مولا علی نے فرمایا انہوں پٹھے چارہ پا، کھا لوی تے حلال ہے، نہ کھاوے تا حرام ہے۔ انہیں ان کی منافقت کی تھی۔ آدھا جی کئی باری پایا کدی کھا لیندہ کدی نہیں کھانا، وہ تو آئے ہی منافقت کرن سی۔ آپ فرمایا انہوں پانی پا، کتے طرح چاٹ کے پیوی تے حرام ہے، بکری طرح پیوے تے حلال ہے۔ انہیں آکھا جی کئی باری پایا پانی، کدی کتے طرح پیندا کدی بکری طرح۔ اور اگوں بھی تے علی سی، اچھا بول ساڈا مشکل کشا ہے علی، جے دے در تو پہ بن دے ولی۔ ساڈا مشکل کشا ہے علی، جے دے در تو پہ بن دے ولی۔ جد تئی مہر علی سائیں نہ لاوے، اتیں درجہ ولی کوئی نہ پاوے۔ جے پنارا علی دا نہ بھاوے، ساڈی محفل دے وچ او نہ آوے۔ اچھا بولو، چشتی نو محفل ودھاون دی لوڑ کوئی نہیں، ایو جا منافق دور ہی رہے، جنوں علی دا نعرہ چنگا نہ لگے ساڈے ال بوتھا نہ کرے، وہ بوتھا کہ نہیں گندے نالے والے پاسے کرے۔ نہیں سمجھ آئی؟ آپ نے فرمایا انج کر، انہوں ذبح کر، جیتا نکلن انتڑیاں تے حرام آئی، جے نکلے اوجڑی تے حلال ہے۔ ہن نہ مراد چپ کر گیا، یہ تو نہ آکھ سکتا بھی کئی باری کیتی ہے، کدی اوجڑی نکلی کدی انتڑیاں۔ یہ شان خدمت گاروں کی، سردار کا عالم کیا ہوگا۔ سیدنا امام حسن پاک مولا علی دے بڑے شہزادے خطبہ دے رہے سن تے آپ نے فرمایا اللہ تعالیٰ نے کائنات میں ہر چیز کا جوڑا جوڑا پیدا کیا ہے۔ ایک بندہ کھڑا ہو گیا، انہیں آکھیا جی تسا دعویٰ کر دیو، اس دا میں نے جواب قرآن چ دیو، اے جڑی داڑھی ہے اے دے وال کلین کے جوٹا ہے۔ آپ نے فرمایا جوٹا ہے۔ انہیں کہا جی قرآن دی کیڑی دلیل؟ فرمایا قرآن فرماندا وَخَلَقْنَا لَهُ مِن كُلِّ شَيْءٍ زَوْجَيْنِ، میں ہر شے نو جوڑا جوڑا پیدا کیتا ہے، قرآن وچ مسئلہ حل کر دیتا۔ تو اے تے مصطفیٰ دے غلاماں دی شان سی، نبی دے علم دا اندازہ کون کر سکتا؟ عزیزاں نے گرامی تیرا ایمان ہے، تیرا سچا ہے، حضور دی ذات محور ایمان ہے، بنیاد امام الانبیاء نال محبت، اے ساڈا ایمان ہے، اے دے تو بغیر گزارا نہیں ہو سکنا۔ کائنات رسدی رس جاوے لیکن مصطفیٰ نال بے وفائی نہ ہونی پاوے۔ صحابہ کرام دی زندگی دا مطالعہ کرنا لگا، صحابہ کرام نو پڑھ، اولیاء نو پڑھ، صوفیاء نو پڑھ، فقہاء نو پڑھ، محدثین نو پڑھ، علماء نو پڑھ، جنہاں پرانے زمانے دیا کتاباں پڑھ، تاریخ پڑھ، حدیثاں پڑھ، قرآن پڑھ، تینوں پتہ لگ جائے گا ہر کسی دا پیغام ہی ہوئی کہ محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں، یہ جہاں چیز ہے کیا لوح و قلم تیرے ہیں۔ اگر نبی پاک دی ذات ناراض ہو گئی مسلمانہ، مینوں قسم ہے وعدہ الا شریک دی، قبر دے وچ تیرا کی بنے گا، حشر دے اندر کی بنے گا، جدوں دے سائے تو علاوہ کوئی سایہ ہی نہیں ہونا۔ ہر
ہر نبی دے کول امت جائے گی اٹھا بخاری، ہر نبی دے در تے جائے گی، بابے آدم کو جائے گی، عرض کرے گی اے اللہ دے نبی تینو رب نے پہلا نبی بنایا، پہلا انسان بنایا، ساری کائنات دا باپ بنایا، فرشتیاں نو تینو سجدہ کروایا فرشتیاں تو کہ سجدہ کرو، تینو اللہ انی شان مقام عزت رفت بلندی عطا فرمائی، اللہ تینو انیاں شاناں دتیاں نے، اج انی مہربانی کر رب دی بارگاہ میں سفارش کر دے، اللہ صرف ساڈا حساب شروع کر دے وے۔ حضرت آدم فرمان گے نانا میں اج کچھ نہیں کر سکتا، حضرت آدم تو چلے نوح تک آئے، نوح تو چلے ابراہیم یوسف خلیل یعقوب عیسیٰ نبی تک آئے، حضرت عیسیٰ تک جدو آئے تینو اللہ انیاں شاناں دتیاں، تو ہاتھ لاؤنا سے مردے زندہ ہو جاندے سن، ہاتھ لاؤنا سے نبیاں نو اکھاں مل جاندیاں سن، اللہ تینو بڑا مقام تے شان عزت رفت بلندی عطا فرمائی، تینو روح اللہ دا لقب عطا فرمایا، اللہ رب العالمین نے تانوں شان دیتی، تو سب بھوڑے دے اندر کلام فرمایا، سونیا صرف اتنی سفارش کر دے کہ رب ساڈا حساب شروع کر دے۔ حضرت عیسیٰ علیہ السلام فرمان گے دنیا والے ہو میں تے کچھ نہیں کر سکتا، لیکن تانوں ایک در دس دینا، اوتھے چلے جاؤ خالی نہیں آؤ گے۔ وہ آکھن گے سونیا کہ در دے جائیے، فرمایا اگر کوئی سفارش دی پہل کر سکتا ہے تو مصطفیٰ دی ذات ہے، بخاری وچ نہ ہوئے میں مجرم۔ حدیث شفاعت پڑھو، جیڑے آدھے سن اللہ تو علاوہ کسے تو منگنا جائز، بولو یہ مڑ قیامت والے دن سارے نبیاں کول واری واری منگدے رہن جا کے کہ نہیں، بولو حدیث میں بھی کہی سا، حدیث میں بھی کہی سا، میں آج میں نے کسی دسیا کہ فلانا بندہ اتحادی مولوی در مختار دے حوالے دیندا ہے، تو میں کہا در مختار دے نہ دیواں تے مختاراں دے دیواں، اچھا بولو اگلی گل نہ کرے جی میں چشتی دی زبان اٹھلن والا کوئی نہیں۔ میں جدو جیل گیا نا 5-6 سال پہلے ایک تقریر دا پرچہ سی تے پولیس کٹائی سی میں تقریر انہاں میرے تے دہشت گردی دا پرچہ دے دیتا، جنہوں نے چھٹیاں ہون پھر ساری بات تے انہاں کاوڑ تو پوری کڈنی سی، وہ چلان کر کے جدو میں ٹوبے جیل وچ گیا تے میں ڈپٹی کمشنر جڑا انہاں دا وڈا ہوندا او دے کول پیش ہویا تے مینوں آدا مولانا کس کیس میں کہا جی تقریر میں، تسی بھی تے نہیں رکدے ہر بندے نو کافر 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 جتھے کوئی لگا اینو لگا رہن دیو۔ میں کہا جی معذرت کے ساتھ ایک سوال کرنا چاہتا ہوں، اجازت ہے؟ آدھا جی کرو۔ میں کہا اگر یہ قانون ٹھیک ہے جتھے کوئی لگا ہے لگا رہن دیو، میں کہا جننے قیدیاں مہربانی کرو سارے چھڑ دیو جتھے لگے ہیں، بولو جتھے لگے ہیں تو تانوں کیا دیں لگے رہن دیو انہوں نے۔ میں کہا چلے چلیں آپ اپنی بیرک میں، آپ نے تو یہی میلاد شروع کر دیا۔ میں کہ انگریزی چویا تو کی جواب دینا، تو پڑھیے اے بی سی ڈی، الف انار بے بکری چے چوہا گے گدڑ، ہن جڑی قوم چوہے تے گدڑ تے بلی چوہے انہاں شیر خیری بننا ہے۔ میں کیا جھلیا اگر یہ گل ہوندی جتھے کوئی لگا ہے انہوں لگا رہن دیو تے رب 1.25 لاکھ نبی دنیا تے کیوں گھلے، جتھے دنیا لگی سی رب لگی رہن دیندا۔ نبی پاک نے طیف دے میداناں وچ پتھر کیوں کھاتے، کیوں دنیا نو تبلیغ کرتے رہے، جتھے دنیا لگی سی مصطفیٰ لگے رہن دیندے۔ اللہ 4 آسمانی کتاباں کیوں اتاریاں نے، جتھے دنیا لگی سی رب لگی رہن دیندا۔ حسین کربلا دے میدان وچ 72 تن شہید کیوں کروائے نے، جتھے یزید لگا سی حسین لگا رہن دیندا۔ حسین 72 تن قربان کر کے دسیا ہے جتھے کوئی لگا ہے انہوں لگا نہیں رہن دینا، انہوں ہٹا کے محمد دے دین تے لاونا ہے۔ یہ کیڑی گل ہے کہ جتھے کوئی لگا ہے، اچھا بولو پکا لو یہ گل تسی بھی کیوں کہ ساڈے بندے بھی کہ آدھے چھڈو استاد جتھے کوئی لگا ہے۔
انہوں لگا ران دیو. میں کہا جی یہ ٹھیک ہے کہ ہاں جی. میں کہا لتر چاہ کے کو پیو دے سیر چ لگا ہو لگا ران دئیے. جدو میدان خالی ہوئے نا بابا جی وہ تو ہر بندہ دا میرا گھوڑا بڑا بجدا ہے. جدو کو برابر تے کو بجا نہ لو گے پتہ تے ادو لگتا ہے. اگے سی میدان خالی ساڈے تو بعد حدیث نو کوئی نہیں جاندا. ہن جدو اگوں آئیاں بوتھے تے ہن آ دن اے مولوی چنگا نہیں کیویں کڈ لئیے. بولو اچھا بولو سبحان. میں کہا بس نکل گئی ہوا. اچھا میری کوئی تھیٹ لگی ہوئی میں سویرے گھر چلا جانا. یہ تھوڑی بہادری. بولو بہادری کڈن نالے یہ مطلب ہے تساں ڈرے پے ہو. دوئے نکلے چست تا سی آدھے بھی روے اسی میدان لاؤنے ہاں وینے کیڑا جتدا ہے. پر مینوں پتہ تواڈے وڈیاں چ پانی کوئی نہیں. تساں کی کرنا یہ بازو میرے آزمائے ہوئے ہیں. ہم تو خاموش تھے کہ برباد نہ ہو کہیں گلشن کا سکون اور ناداں یہ سمجھے کہ ہم میں قوت للکار نہیں. اے بے فکر رو پترو. میں کہ تساں عرب دی کھجوراں بڑیاں کھا لئیاں ایتھے ہن فرید دا غلام بیٹھا ہے نکلدا بھی تانوں کسے بننے لا کے جیسے. اونچا بولو نکلدا بھی کسے بننے لا کے جیسا انشاءاللہ. اور میں قوم نے انہاں کہ شعور دے چھڈیا میں رواں یا نہ رواں تواڈے ہن کل ایو پے گئے. عزیزاں نے گرامی ہن ایمان برباد کدوں ہوندے نے. اللہ دا قرآن پڑھن لگا سن رب کائنات نے سورۃ آل عمران دے اندر فرمایا یا ایھا الذین آمنوا ان تطیعوا فریقا من الذین اوتوا الکتاب یردوکم بعد ایمانکم کافرین. میں بھی بھائی دوئی پارٹی دا لگدا ہے لاحت کردار. عزیزاں نے گرامی اللہ رب العالمین فرماندا یا ایھا الذین آمنوا اے ایمان والےو ان تطیعوا فریقا من الذین اوتوا الکتاب یردوکم اگر تساں اہل کتاب دے کسے تنظیم جماعت گروہ دی اطاعت کیتی انہاں دے مگر چلے انہاں دی کوئی گل منی تواڈے نال کرن گے کی بعد ایمانکم کافرین. او تانوں ایمان تو کڈ کے مڑ کافر کر دین گے. یہ اللہ دا قرآن. اگر تساں اہل کتاب یہودیاں تے عیسائیاں کسے جماعت تنظیم گروہ دی کسے گل وچ اطاعت کیتی انہاں دے مگر چلے انہاں تواڈے تو ایمان کھس لینا تانوں پھر. اور اللہ تعالیٰ نے یہ قرآن سانوں پہلے دسیا سی کہ اگر ایمان بچانا جے تو انہاں دے مگر لگنا. اچھا بول یہودیاں تے عیسائیاں مگر لگنا نہیں. اے اگر انہاں دے مگر لگ سو تو انہاں دا مشن ہی ہے تہاڈا ایمان ختم کرنا. قوم برباد ہی ادو ہوئی جدو قرآن چھڈیا. یہودیاں تے عیسائیاں دی کیتی اطاعت انہاں کدیں مرزائی پیدا کر دیتے کدیں گستاخ پیدا کر دیتے کوئی ولیاں نو بھونکن والا پیدا کر دیتا کدیں صحابہ نو بھونکن والے پیدا کر دیتے. جویں جویں انہاں دی مندے گئے ایمان تو فارغ ہوندے گئے. اور سنو یہ آیت اتری کدوں سی نبی پاک دی آمد تو پہلے مدینے شریف وچ دو قبیلے سن انصار دے. ایک دا نام سی اوس ایک دا نام سی خزرج. یہ انصار صحابہ دے دو قبیلے سن. انہاں دی آپس وچ سی دشمنی جنگ و جدل کدی بننے تو لڑائی کدی پانی تو لڑائی کدی کسے گل تو لڑائی تھوڑی تھوڑی گل تو اٹھ کے ایک دوے دے بندے مار دینے.
جدو امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وسلم تشریف لے آئے رحمت للعالمین مکے تو ہجرت فرما کے مدینے دی سرزمین تے قدم رکھیا، انصار دے دوویں صحابہ دے قبیلے کلمہ پڑھ کے مسلمان ہو گئے۔ جدو مسلمان ہوئے نے میرے نبی نے انہاں دی دشمنی ختم کر کے عداوت ختم کر کے بغض کینہ مکا کے انہاں آپس وچ بھائی بھائی بنا دیتا، انہاں دی پرانیاں دشمنیاں ختم ہو گئیاں، دونوں بھائی نبی دی رحمت تھلے آ کے بھائی بھائی بن گئے، دوویں قبیلے شیر و شکر بن گئے۔ جدو اے دوویں شیر و شکر بن گئے یہودیاں تو یہ گل گوارا نہ ہوئی، انہاں کوشش کی انہاں دوواں نوں پھر لڑائیے۔ ایک دن انہاں دوواں قبیلیاں دے دو بندے ایک جگہ تے بیٹھے آپس دے اندر بڑیاں پیار محبت دیاں گلاں پہ کردے سن، کولوں ایک شاس نامی یہودی گزریا، جدوں نے ویکھیا یار رل کے بیٹھے نے انہاں نوں کیویں لڑاواں، آ کے وچ بیٹھ گیا، وچ بیٹھا تے گلاں وچوں گلاں چھیڑ دتیاں۔ ایک نوں کہن لگا میں سنیا تیرا دادا بڑا بہادر سی، بڑا لڑدا ہوندا سی، دوویں نوں کہن لگا میں سنیا تیرا پیو بڑا بہادر سی، بڑا لڑدا ہوندا سی۔ جدوں انہاں نوں ایویں گلاں کیتیاں پرانیاں گلاں پٹ دتیاں، ایک کہن لگا میرا دادا بڑا بہادر سی انہاں نوں انج ماردا سی، دوسرا کہن لگا چپ کر میرا پیو بڑا بہادر سی انج ماردا سی۔ ایتھوں ہی تلخی ہوئی، ایک دوویں ول تل گریباناں تک ہاتھ پہنچ گئے۔ جدوں لگے لڑن دوواں قبیلیاں نے اپنے اپنے بندے نوں اپنے اپنے قبیلیاں نوں پکاریا کہ لیاؤ اسلحہ لیاؤ تلواراں تیر لیاؤ اج وڈ کے سٹ دیاں گے۔ جدوں دوواں قبیلیاں دی برادری دوڑی اپنے اپنے بندے دے دفاع دے اندر دوڑے، ایک بندہ دوڑیا رحمت للعالمین نبی ول جا کے عرض کردا سنیا جلدی پہنچ تیرے غلام لڑ گئے۔ جدوں میرے نبی تشریف لے آئے وہ تلواراں ایک دوویں ول چکن لگے، حضور نے فرمایا خبردار ایتھے ہی رک جاؤ۔ جدوں امام الانبیاء نے ویکھیا تلواراں تھوں ڈگ پیاں فوراً سر جھکا کے کھڑے ہو گئے۔ میرے نبی نے فرمایا تیرا باپ بھی جاہل سی، تیرا دادا بھی جاہل سی، عزت زیادہ ہو دیئے جڑا پرہیزگار ہوئے تے بہادر زیادہ ہوئے جڑا اپنی ذات دی خاطر نہیں رب دے دین دی خاطر لڑدا ہوئے۔ حضور نے فوراً روک لیا۔ اللہ نے پھر قرآن دی آیت اتاری فرمایا اوئے جے انہاں دی منو گے انہاں دا مشن ہے تانوں لڑانا، لہذا انہاں دی کسی جماعت دی گل نہیں مننی اگر ایمان بچانا جے۔ ہن سجنوں او صحابہ سن چھوٹے درجے والے، یعنی اجے ابتداءً مسلمان ہوئے سن تے انہاں دے وچ تے لڑائی انہاں پوا دتی۔ صدیق تے علی ورگے کیوں لڑن، وہ تے اعلیٰ درجے دے سن۔ اے نویں نویں مسلمان ہوئے سن تے فوراً انہاں وچ انہاں نے کلیش پوائی، پرانیاں گلاں او برادری تے خاندان والیاں اٹھا کے وہ بھی مصطفیٰ نے فوراً روک لیا۔ اللہ نے قرآن نازل فرما دیتا۔ ہن ایک واقعہ او ہویا، رب قرآن اتار کے رہندی دنیا تک قیامت تک مسلماناں نو خبردار کر چھڑیا کہ انہاں دا کام میں تانوں لڑاونا، لہذا اگر ایمان بچانا جے تے تساں انہاں دی نہیں مننی اللہ رسول دے پیچھے چلے۔ اور انہاں نے ویکھو میرے کو ایک کتاب پہ یہ ہم فرے انگریز دی، ایک جاسوس سی انگریزاں نے چھڑیا ہندوستان دے علاقے میں، 9 آبادیاتی جڑا انہاں نظام بنایا سی نا قبضہ کرن والا، او دے وچ جاسوس سی۔ انہیں ساری علاقے دے وچ تے جاسوسی کر کے انہیں آکھیا ساڈے ذمے کچھ کام لگے سن کہ حکومت آپ قائم کرنی ہے تے اس طریقے نال کرنی۔ سب تو پہلے انہیں آکھیا جی اتھے ہندو مسلم فساد یہ کروانا سی۔ دوسرا ساڈا کام سی مسلماناں دے وچ رنگ نسل تے خاندان دے جھگڑے، او بڑی قوم ہے چھوٹی قوم ایتھوں لڑائی۔ تیسرا ساڈا کام سی انہاں دے وچ مذہبی اختلاف پیدا کرنا۔ اساں اے 3 کام کیتے کہ نہیں رنگ و نسل دے تے زبانہ دے اعتبار نال بندے لڑائے،
ہن بھی کئی سندھی لڑتے ہیں، کوئی پنجابی ہے تو وہ لڑتے ہیں، زبانہ دے اعتبار نال ونڈے، پھر مذہبی اختلاف پیدا کیتے۔ ایک مولوی سی، مولوی نام میں نہیں لینا، اونج مینوں کدی لینا پیا جدو سامنے آئے پھر لے بھی دیساں، لیکن گل سنا دینا، وہ ایڈا انگریز دا وفادار سی، انہوں ایک انگریز نہیں لبھی، کسی افسر دی بیوی سی، بزرگاں 6 مہینے رکھی، 6 مہینے تو بعد جدو انہوں موڑی واپس انگریز نو، انہوں بچہ جمن والا سی، انگریز نے 600 روپیہ اس دور دا انعام دیتا مولوی نو، کہن لگا تیری بڑی مہربانی، جدو آئی سی 1 سی 2 کر موڑے، 600 روپیہ میں کتاباں چ بھی کھاواں گا، لیندے رہے، وہ ساڈے نہیں سن، بولو وہ ساڈے انگریزاں تو 600 روپیے لے کے تے قوم نو مصطفیٰ دا گستاخ بناون والے تے کھورے اساں بڑے کڈی پھرنے ہیں، جدو کدے کھورا پاونا پیا تے انشاءاللہ این سیدھا لیک تے نہ پائیے تے سانو بابے فرید دا غلام نہ آکھی۔ جا پڑھ اپنے مولویاں دی بھی تاریخ تے میرے امامہ دی بھی پڑھ، میرے امامہ میں تینوں کدی امام محمد رضا بریلوی نظر آئے گا؟ انہاں انگریزاں دی غلامی کی کرنی سی، ایک نان پارا ریاست سی، ریاست نان پارا، نان مانا روٹی دا ٹکڑا، روٹی نان آدن روٹی نو، پارا آدن ٹکڑے نو، روٹی کا ٹکڑا، اور نان سی نان پارا ریاست دا، اتھوں دا نواب میرے امام محمد رضا بریلوی کو لایا تے کہنے لگا سنیا تیرے مدرسے چ راشن مک گیا ہے تے میں نان پارا ریاست دا نواب ہاں تے میں اے سنیا تو شاعری بڑی چنگی کرنا ہے، کیونکہ آپ حضور دیاں نعتاں لکھ دے سن، تے میں سنیا تیری شاعری بڑی کمال ہے، ایک میری تعریف وچ نظم لکھ دے، پورے سال دا راشن دینا۔ ہن جے کوئی ہوندا انج دا مولوی وہ آدھا تو دے صحیح آمن دے، آپ نے فرمایا خبردار کرو مدح اہل دول رضا، پڑے اس بلا میں میری بلا، میں گدا ہوں اپنے کریم کا، میرا دین پارائے نہ نہیں۔ اور میرے اعلیٰ حضرت دی شاعری دا کمال ویکھ، آپ نے فرمایا کرو مدح اہل دول رضا، میں دولت منداں دی تعریف کراں، اس مصیبت وچ میں پواں کیوں، میں گدا ہوں اپنے کریم کا، میں مصطفیٰ دے در دا گدا، میرا دین پارائے نا نہیں، او دی ریاست دا نا سی نان پارا۔ اعلیٰ حضرت نے شاعری دے وزن نو برقرار رکھ دیاں نان نو اگاں چا کیتا، پارا نو چا پچھا کیتا، مانا کے بنیا، فرمایا جلا ہویا ہے میرا دین روٹی دا ٹکڑا نہیں، روٹی دا ٹکڑا، او کلمہ پڑھن والا مسلمان نواب ہوئے تے آکھے سال دا لنگر دینا، تے او آکھن دفعہ ہو پرا، ایتھے انگریز دے وے تے ہڑپ سانو آدن غوث دی یاری دی دے کتھے لکھی ہوئی، تے میں کہا جڑی جمعے تے پک دی اے کتھے لکھی ہوئی، اچھا بولو سبحان اللہ، اور میں کو کسی دا نام پیا لینا، او جڑے سانو پوچھ دے غوث دی یاری دی دے کتھے لکھی ہوئی، میں کہا اتھائی لکھی ہوئی جتھے تواڈی جمعے دی لکھی ہوئی، اچھا بولو سبحان او سجنوں، ایسی ایمان ایمان مضبوط ہو گئے تے بندے نو کسے دا ڈر اللہ رسول دا ڈر ہوندا ہے۔ ہن اللہ رب العالمین نے فرمایا یہودیاں دی نہیں مننی، عیسائیاں دی نہیں مننی، لیکن سب تو پہلے ہندوستان دے اندر مذہبی اختلاف پیدا کیتا گیا،
100 سال پہلے ہندوستان دی تاریخ چو کے ویکھ تینوں سارے ہندوستان جننے مسلمان نظر آون گے اہل سنت و جماعت. اور دلیل دے میں داتا صاحب نو کنا عرصہ ہو گیا؟ 1000 سال ہو. کنا؟ بابا فرید نو 800 سال ہو گئے. شہباز کلندر نو 800 سال ہو گئے. ایویں یہ جو آدن شروع تو 80 سال مر دربار کون بنا گیا؟ اب اللہ یہ شروع تو تسی آئے تو مر دربار تو تسا بنائے تو سانو کیوں بھوک دے ہو؟ تے جے دربار شروع تو سنیاں بنائیں تو سمجھ لا ہین بھی شروع تو سننی. ہن نمیاں تحقیقاں ساون ماں دے ڈڈو نویں ساون ماں دے ڈڈو جی میں ساون دا بدل وچے تے ڈڈو باہر آ جاندے. ہن جیندے پار نہ نکلن او حدیث میری کر چھچے میں کہا جھلو ہے تینوں نبی دی حدیث دی اے دا پتہ نہیں. حدیث پڑھا گیا تے میرے پاک پتن دا فرید پڑھا گیا یا لاہور دا شیر علی حجویری پڑھا گیا ہے. اس داتا صاحب دے دربار نو 1000 سال ہو گئے. 1000 سال تو بندے اتنے سلام پہ کر دیں مڑ اسی پہلے کہ تسی ایک پارٹی ہو رہے گھوڑے والی انہوں نے ایک بندہ گلے مینوں آ کے پیا کہ جڑا تھوڑا داتا سی نا میں کہ ہاں جی کہ ساڈے گام میں شاہ دا بیراہ سی. کیا بات او نال نہیں گام میں شاہ علی کربلا او میں کہ تھوڑے داتا صاحب دا بیراہ سی کہ ہاں میں کہ یہ داتا صاحب دا پیو چنگا سی بھی ایک دا نام علی بن عثمان الحجویری تے دوے دا نام گاما. عجیب تماشا نہیں. او میں کہا ساڑی اوٹا لے کے لکن دی کوشش نہ کرو. الحمدللہ صدیق اکبر تو لے کے مہر علی تک تینوں اور کسے مذہب دا سوائے سنی تو نشان نہ لبسی. نبی پاک دی مدد اسے مذہب دے شامل حالے کر کے ساڈا ایک مولانا صاحب سی مولانا اکرم رضوی رحمت اللہ علیہ قصور روڈ تے انہوں نے شہید کیتا گیا 1998 گولیاں ماریاں سن. وہ انہوں دی خدمت بڑی ٹائٹ کر دیا بڑی رکھ کے کر دیا. قسطاں سنو مل جاندی ہیں نیٹ تے اکرم رضوی نہ لکھو سامنے آ جائے. مولانا صاحب تقریر کر کے واپس آ رہے سن بدو آ گئے گڈی روکی. ڈرائیور کہنے لگا حضرت جی دشمن سر تے آ گیا. فرمایا خبردار نسنا نہیں. مولانا گڈی تو تھلے آئے. آپ نے فرمایا تہاڈی دشمنی میرے نال ہے میرے ڈرائیور نو کوئی گل نہیں کرنی. انہاں کیا رضوی اگے لگ کے دوڑ. مولانا صاحب نے فرمایا جھلا ہویا جھلی دیا جھلا ہویا جھلی دیا. ساری زندگی تہاڈی اکھ دے وچ اکھ پا کے ممبر تے بیٹھ کے گلاں کردا رہیا. اج میں دوڑا میری کانڈ تے گولی مار کے میری سنی قوم نو کی آکھے گا تہاڈے مولوی نو نسا کے ماریا سی. نا جویں محمد دے نام دی تعریف تیرے سینے وچ بج کے کردا رہیا گولی بھی تیری اکھ وچ اکھ پا کے کھاواں گا. ڈرائیور نے دسیا انہیں آکھا مولانا نے کانڈ نہیں بھی کھائی ادھر ظالم نے گولی ماری ہے وہ دی زبان تے سی الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ. میں کیا چلو میں تے انہاں عالماں نو منن والا ہاں جنہاں نے میدان نہیں چھڈیا. میں تے ہمیشہ آنا میں وہ سنی ہوں جمیل قادری مرنے کے بعد میرا لاشا بھی کہے گا الصلاۃ والسلام. اپنے بوٹے بھی ویکھ لو ساڈے عالماں دے چہرے بھی ویکھ لو اگاں جاون دی لوڑ ہی نہیں. فرق ایتھے ہی ظاہر ہو جان گے کیڑا دشمن رسول ہے کیڑا محمد
اتھے ہی دس جڑ دن چہرے خبر دے دیں اساں انہاں عالماں نوں منن والے ہاں جنہاں کنڈ تے گولی نہیں کھادی یہ ہن اج کو سانو ڈراوے تے وہ آپ دی خام خیالی ہے تساں کل دی گل کردے ہو چشتی دا تا سیوچ یہ اے جڑی چٹی پگڑی میں سر تے رکھنا مینوں پگڑی نہ سمجھا جے میں کفن بنا کے رکھی پھرنا ہو سکدا جے نبی دے نام دی گولی لب جاوے تے اس تو وڈی سعادت کیڑی بولو اس تو وڈی کوئی سعادت ہے ممتاز قادری جدو تختہ دار وال جاون لگا تو 10 منٹ پے سن تے ڈپٹی کمشنر آ کے انہوں نے کہا قادری قدم ہولی چاہ آج 10 منٹ پین آپ فرمایا پناہ جا تیرے ٹائم نو کی ویکھا سامنے مصطفیٰ دی سواری آ گئی عزیزان گرامی اور انہاں نو پیدا انگریز نے کیتا جاؤ چیلنج مینوں مجبور نہ کرے آجے نہیں تو کدے مینوں او جمعہ نہ لانا پوے انگریز کا غلام کون کٹ کٹ کتاباں میں پھر لے آواں گا پھر تسی آکھنا یار اے ضعیف ہیں ساریاں سانو مجبور نہیں کرنا ہتھیار سارے گولن پر استعمال ادو کرنے وقت تو پہلے بولے کدی نہیں وقت تے چھڑیا کدی نہیں اساں انہاں اماماں نوں منن والے ہاں جنہاں دے نظر مصطفیٰ دے در تے رہی ہے کوئی ایران دا لنگر کھا کے پلے کوئی عرب دیاں کھجوراں کھا کے پلے اساں نہ ایران دے پیسے کھادے نہ عرب دیاں کھجوراں کھادیاں نہ غوث دا لنگر کھا کے پلن والے ہاں غوث دے لنگر کھاون والا نہیں چھیڑنا ایک بندہ سی نا تو داتا صاحب دے قبر تے کھلو کے آکھے پیا دے داتا 10 روپے دے داتا 10 روپے دے داتا دا کول کو خشک کھلا تے رکھے جا پرا قبر تو منگی ہوں اے نے تینوں کی دینا میں نے کہا چل پرا تو چپ کر وہ پھر آ کے دے داتا 10 روپے وہ کھڑا رہا کول وہ ادھے گھنٹے بعد اس دا کڈے جڑا روکن والا میں کہا اللہ یار انہیں تینوں کی دینا میرے کو لے لا انہیں کہا واہ داتا دیوائے بھی نہیں تے آپ دے منکر تو اچھا بول سبحان اچھا اچھا بول اور تاریخ کے صفحوں پر وہ مولوی بھی موجود ہے جس نے لاہور جلسے میں کہا او سنیو جے تواڈا داتا ایڈا حل ہے تو انہوں آکھو میری لات بننے ہجے ایک گل کیتی سو سٹیج دے تھلیوں بم پھٹیا بابے اور دی لات کی کوئی ہڈی نہیں لبی میں اس مولوی کا نام بھی جانتا ہوں ان کو بھی پتا ہے اس کو شہید کہتے ہیں میں کہا شہید نہیں ہوا قتیل ہوا ہے داتا یارا دبیا لبے ہی نہیں ہاں لاہور دی تاریخ وچ نہ ہوئے مینوں مجرم ہے آخری تقریر جملہ بھی ایو اس تقریر بم پھٹن نال نہ مرے ہوئے اور جڑی بم ڈسپوز کرنے والی کمپنی محکمہ تھی وہ آ کے حیران ہو کے سر ناپ کے بہ گئے یار بم بنایا کہیں وہ ہجے تک ہی نہیں لب سکے کہیں بنایا میں کہا تواڈے واسطے گل نہیں جنہ بنایا سی انہیں ٹھوک دیتا ہے ایک کو بابا بیٹھا سی بیچارہ ان پڑھ سی وہ کہا یا علی مولا مشکل کشا علی وہ ایک اور بیٹھا سی کہا شرک ایڈا تیرا علی مشکل کشا انہوں میری لات بننے وہ تو کوئی چنگی متار سی آج رکھ کے ٹھوکی تے بابی انہوں نے گوڑے تو لگی ہے تھلے ہون لات بھاج کے لمحہ پہ کیتا ہی ہو سکا چبلا اے چھوٹے موٹے کام علی ساڑھے ذمہ لائے ہوئے بڑے کام مولا علی آپ کر دیں او ایمان مضبوط کر سجنا ایمان مضبوط ہوئے تے قسم خدا دی کائنات دی کوئی شاید تینوں شکست نہیں دے سکتی ایمان پہلی بنیاد ہے میں تینوں صرف ہی اور میں کوئی لالچ نہیں کوئی میں اللہ پاک دی قسم میں بندیاں تو 50,000 منگانا تقریر دا تے وہ بھی دے سکتا تانوں کہ پتا جی میں لوگ میرے تو وقت لیندن منتا نہ لیکن لالچ نہیں آج تک کو بندہ ثابت نہیں کر سکتا کہ 10 روپے بھی مکائے ہوں منگنے تو دور دی گل ہے
وجہ کی ہے تیرے کو جو کھپنا جان تلیت رکھ کے تے اپنے واسطے نہیں تیرے ایمان واسطے. قبر دی تنہائی اوتھے نہ کسے مولوی کم آنے نہ کسے سیاستدان امیر کم آنے. جدوں ویر بہنا برا باپ بیٹے سب چھڑ کے قبر دی تنہائی وچ آون گے اوتھے کم آنا ہے تے مدینے دے تاجدار کم آنے. تاں تینوں اے پیغام دینا اوے مصطفیٰ نال وفا کر اپنے آپ نو نبی دا سچا غلام بنا ساری دنیا پراؤ جاوے. اگر اللہ دا رسول راضی ہوئے قسم خدا دی تیرا اے جہان بھی سمجھ جاتی اگلا بھی سمجھ جائے گا. کہ سارا جہان تیرے نال ہوئے رب دا رسول ناراض ہو گیا ایتھے بھی برباد ہوئے گا آخرت بھی برباد کرے گا. پھر نہیں کام ہوگا. ٹائم کتنا ہو گیا؟ ٹائم کتنا ہو گیا؟ گھنٹہ ہو گیا بھیا. چلو بات جان چھڑیے لنگر کھوائیے. نہیں بس شاعر بھی ہیں پیدا علماء بھی حکماء بھی